السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ویورز میں ڈرو تھی آئے نکے نکے جڑے ہیں شنٹے تھوں دکھاؤں چے نکے بچے جڑے کھڑے ہیں کھیدے ہاں 11واں روز ہے تے 22 مارچ 2024 بروز جمعہ المبارک ہے اے دوست کھڑے ہیں نکے نکے کھیدے ایک جگہ تے عید دا میرا خیال انتظار وچ ہیں پٹاکے چھڑے دے ودان تے میں کہ چلو جڑے ہاں اے سارے محلے دے نکے نکے جڑے ہیں نا چشمہ چراغ ہیں ایک کھڑے نے والا اس تو بعد اللہ تعالی خیر خیریت کرے سی اسا یہ ہن پٹاکا مارے تے ساٹ کرتا نے خیر خیریت نال ویڈیو بناون دا مطلب اے ہے کہ انہاں دا نا اور ایک ویڈیو بناون دا مطلب اے ہے کہ اے ویور دے جن کجرے نے ولاگ بنایا تے میں کہ چلو جڑا ہے نا اے بالاں دی ایک چھوٹی جی یاد تمہارے کو رکھا ہے جا پھر باقی بات اللہ تعالی او نہ تو بال جڑا ہے ان کے پاس